اسی او امتاں کہ جڑیاں سہولتاں اللہ نے 1.25 لاکھ نبیاں دیاں امتاں نہیں دیتیاں، وہ اللہ سہولتاں تو آن دیتی۔ اگر تسی تھوڑا جیا سوچو تے میں رل کے سی سوچئے جیڑیاں نعمتاں دنیاوی اعتبار نال بھی اللہ تعالیٰ سن دیتیاں ہیں، یہ اللہ نے مغل بادشاہ من بھی نہیں دیتیاں جیڑیاں تواڈے جناب دی توجہ نہیں ہوئی گل۔ انہاں کول اے سی آئے، ہیٹر آئے، بیچارے گرمی وچ مر جاندے ہونے، پتہ نہیں کی کردے ہونے اس ویلے دے بندے امیر جڑے ہوندے پیسہ ایسی پر سہولتاں نہیں سن۔ اس ویلے تے دنیا اتے سہولتاں دا سیلاب آیا، ساڈے پہلا تھوڑی جی گل ہے، بندے ڈگیاں نال کنک گاندے ہیں۔ ہن تسی بننے تے بیٹھے رہندے، تواڈے کپڑیاں دی تلف بھی خراب نہیں ہوندی تے کنک دا بول تواڈے گھٹ ہو جاندا۔ اے اللہ تعالیٰ تو نعمتاں عطا کیتیاں۔ اگے جتنی اوکھی بندے ڈگیاں نال وائی کردے ہیں، وہ تے گلاں ہی مک گئیاں، تواڈے اوتے اللہ جٹاں اوتے نعمتاں کر دتیاں، دولت دی فراوانی کر دتی، اپنی نعمتاں دی فراوانی کر دتی، دنیا جنت وچ بدل دتی۔ تو ایسے وچ ساڈی کی ذمہ داری کہ جتنیاں نعمتاں اللہ سانو عطا کیتیاں نے اودیاں دتیاں ہوئیاں نعمتاں دا شکر ادا کرو اے بھلیاں بھلیاں۔ لیکن انسان نا شکر ہے، کان الانسان لربہ کفور، انسان اللہ تعالیٰ دیا نعمتاں دا شکر نہیں ادا کردا، نا شکر ہے۔ شکر تو دور ہے۔ ہر بندہ بھائی صاحب اس عادت بد وچ مبتلا ہے، اپنے آپ اٹھاں لگیندا ہے۔ بری عادت ہے اپنے تو اٹھاں ویکھنا، اور چنگی عادت ہے اپنے تو اٹھاں ویکھنا۔ او بھائی سکوٹر والیا، تو گڈی والے لو ویکھ کے کیوں اپنے سکوٹر نو خراب کرنا ہے؟ تو سکوٹر تے بیٹھ کے سائیکل والے لو کیوں نہیں تکنا؟ اگر تین اللہ موٹر سائیکل دیتا ہے تو سائیکل والے وال تک، یوں بھی تو ہی بندہ ہے نا۔ میں نے اللہ سکوٹر دیتے ہو، بیچارہ سائیکل دے بیٹھے، سائیکل والا پیدل نو ویکھے، لیکن ساڈے کول الٹی چال، پیدل سائیکل والے لو ویندا ہے، سائیکل والا سکوٹر والے، سکوٹر والا گڈی والے ویندا ہے، ہٹھاں ویندا ہی۔ اس وجہ تو پھر ناشکری پیدا ہوندی ہے بندے دے اندر، یار کوئی نہیں ساڈے والی تباہی، کوئی نہیں ساڈے والی کیوں فلانے کول اتنا، فلانے کول اتنا۔ بھائی جی ایک جملہ سن لو، جس بندے کو جتنا باڑا ہویا او دا حساب بھی اتنا باڑا ہویا۔ نہ میٹھیا سمجھ آئی کہ نہ آئی؟ کوئی اس حساب بھی تے انہا زیادہ ہی دینا ہے، ایسے حساب بھی تے انہا نہیں دینا ہے جتنا ساڑھے کرو۔ ایک جملہ پھر میں 1000 باری بولنا مڑ بول، دولت مند ہونا برا نہیں، پر دولت مند حضرت عثمان غنی ورگا ہوئے، ابو بکر صدیق ورگا ہوئے۔ دولت بری شے نہیں، لیکن قارون، نمرود، فرعون، شداد تے حامان ورگا دولت مند دنیا پیچھے بندے نسے بچے۔ تو پھر دوبارہ کروں گا کہ دنیا بری نہیں، دولت مند ہونا جرم نہیں، پر بندہ دولت مند ہوئے تے عثمان ذو النورین ورگا ہوئے، بندہ دولت مند ہوئے تے صدیق اکبر ورگا ہوئے، جنہ دی دولت ہائی مگر حضور دے دین دے کم ہو۔